نام لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندا ہے۔ اور حضرت علی المرتضیٰ دا نام لینا بھی سعادت اور عبادت ہے، لیکن یار رواج ہی غلط چل گیا ہے۔ حضرت علی دا نام انہوں نے اپنی زبان تے دھر لیا ہے جنہاں نے کدی وضو نہیں کیتا، بھنگ دا کولا منہ نال کوٹنا ہاتھ دے اندر پھڑیا ہے تے ٹل گل دے وچ پائے نے تے نیلے رنگ دا سوٹ پایا ہے تے کہندا ہے نہ نیتی تے نہ کدے قضا کیتی۔ اوے علی او جہنم میں جانے کے لیے نمازی بتھیرے ہیں، ہم علی کے ماننے والے ہیں، ہمیں علی بتھیرے۔ استغفر اللہ استغفر اللہ۔ حضرات دیکار وہ کہندے نے ساڈی ایتھے نہیں ساڈی اُتے نیتی ہوئی ہے، پتہ نہیں یہ کیویں دی نیتی ہے جڑی اتوں لب دی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میں حکومت پنجاب نو میں میڈم صاحبہ مریم نواز نو پیغام دیاں گا کہ میرے علی مقدس نے آج تو بعد کوئی بے نماز، کوئی شراب پی کے، کوئی بھنگ پی کے، کوئی دورہ پی کے، کسے قسم دا اے عمل کر کے پیارے علی دا سونا نام لے اندے تے مقدمہ دائر ہونا چاہیے، کیونکہ میرا علی سونا ہے تے اندی زبان چو سونے دا نام ہی آئے تے سونے دی زبان چو نکلی ہو چنگا لگ دا، گندے دی زبان چو نکل دا چنگا لگ دا۔ الف اس جہان دے تھندیاں تو چرخ چنگ چنگیریاں چک گئیاں، شکلاں خاک دے وچ سما گئیاں، جدو چوگاں اناج دیاں مک گئیاں، پھل لگے جدوں ویل دے بوٹڑے نوں، لگ راں سک دیاں سک گئیاں، عثمان ویرا ایک دن اتھوں کوچ کرنا، شکلاں لک دیاں لک گئیاں۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تسبیحات خالق کائنات واسطے جو سارے جہان دا خالق، مالک، رازق، داتا، دستگیر، فعال لما یرید، علی کل شیء قدیر ہے۔ درود و سلام احمد مجتبیٰ والی بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے بے شمار بے حد و حساب درود و سلام دیاں بارشاں ہون۔ سامعین محترم، دعا کرو اللہ مال کے کائنات ملکی حالات بھی بہتر فرما دے، موسمی حالات بھی بہتر فرما دے۔ موسمی حالات بہت ہی دل خراش اور نقصان دے ساڑیاں اکھاں دے سامنے ہو رہے نے، حقیقت نو تے رب ہی جاندا ہے، حکمت تے صرف میرے اللہ دی ہے۔ اسی کمزور ہاں، اسی ان دی ازمائش تے پورا نہیں اتر سکتے۔ دعا کرو اللہ تعالیٰ اپنے کرم دا فیصلہ فرمائے۔ اج دا جمعۃ المبارک شیر خدا
اسد اللہ و اسد الرسول، جنتی جواناں دے والد اور جنتی جواناں دے سردار دے باپ اور جنتی عورتاں دی سیدہ سردار سیدہ فاطمہ دے شوہر حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ دے حوالے دے نال چند معروضات گزارشات اور انہاں دے فضائل و مناقب اور انہاں دی شہادت دے حوالے دے نال تذکرہ کرنا چاہنا۔ کوئی چیزاں موسمی ہویا کر دیاں نے تے موسم دے نال ہی وہ چیزاں سونیاں لگ دیاں نے، لیکن جے اگر کوئی بے موسمی نعمت لب جائے تے بندے نو موسم والی نعمتوں بھی زیادہ پیاری لگ دی۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی نہ ولادت ہے نہ شہادت ہے، انہاں ایام دے اندر، لیکن حب علی، محبت علی، عقیدت علی رضی اللہ تعالی عنہ دی مناسبت دے نال اج دا موضوع دا انتخاب کیتا ہے۔ دعا کرو اللہ تعالی نبی کائنات دی آل نال، نبی کائنات دی صحاب نال، نبی کائنات دی بنات نال، نبی کائنات دی ازواج نال والہانہ سانو محبت نصیب فرمائے۔ حضرات دیوکار، سیدنا علی رضی اللہ تعالی عنہ او شخصیت نے جنہاں نو اللہ مال کے کائنات نے سب تو پہلے بچیاں چو پہلا نمبر عطا کیتا ہے، اسلام دے اندر اللہ تعالیٰ نے داخل کیتا ہے۔ ذخیرہ اصحاب دے اندروں بچیاں چو جس شخصیت دا پہلا نمبر اسلام دے اندر آندا ہے انہاں نو سیدنا علی المرتضی آکھیا جاندا ہے۔ یہ بڑا وڈا اعزاز ہے۔ اللہ تعالیٰ نے جتھے اپنے مومناں دیاں صفات، اصحاب دیاں صفات، اپنے بندیاں دیاں صفات بیان کیتیاں نے نا، اتھے اللہ مال کے کائنات نے اول پوزیشن تے آن والے لوگاں نو بڑا اچا مقام اور بڑے اچے تغمیاں دے نال نوازے ہے۔ اللہ تعالیٰ نے السابقون الاولون، اللہ فرماندے نے سب تو پہلا نمبر اونا دا ہے جڑا پہلے نمبر تے آ کے اسلام دے اندر داخل ہو گئے، اور بچیاں چو سب تو پہلا نمبر کندہ ہے؟ بولو، حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دا ہے۔ سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی کائنات جدوں تجارتی معاملات سنبھالن لگ پے، آپ علیہ السلام کم کم کرن لگ پے، کوئی آپ علیہ السلام دے کول کوئی چار آنے آن لگ پے، تے نبی کائنات اپنے چاچا عباس رضی اللہ تعالیٰ عنہ دے گھر تشریف لے گئے، کہنے لگے چاچا ہن تھوڑے بھائی تے میرے تایا جان، میرے چاچا جان عبد المطلب ابو طالب وہ بیمار ہو گئے نے تے لاغر ہو گئے نے، تے بچیاں دا انہاں دے اوپر بڑا بوجھ ہے، تے جو ہووے اللہ نے ہاتھ سوکھا کیتا ہے تے آپاں اپنے چاچے ابو طالب دے کول جا کے تے انہاں دے کولوں کوئی بچے پرورش واسطے لے لئیے، انہاں دا بھار بھی ہولا آ جائے گا، سانوں بھی انہاں دی مدد اور انہاں دی خدمت کرن دا موقع مل جائے گا۔ بڑی سونی گل ہے، دعا کرو اللہ تعالیٰ ساڈے خانداناں چ بھی دا شعور پیدا فرما دے۔ ایک بھرا ہے اوندے 5-7 بچے ہو گئے نے، تے اسی سوچدے پتہ کی ہے جمی جاندا، پتہ نہیں ہن کھوائے گا کیویں تے کمائے گا کیویں، پتہ نہیں انہوں کیویں سانبھے گا،
او میرے بھائی جان جے تو اوندا رشتہ دار ہے جے تو اوندا بھرا ہے تے ایندے نال تو اون دی دیوار بن جا اوندا کندھا بن جا اوندا سہارا بن جا نبی کائنات نے ویکھو ہجے نبوت شروع نہیں ہوئی نبی کائنات نو نبوت دا تاج نہیں ملیا جے تے آپ علیہ السلام دی پہلے کڈی پیاری سوچ ہے آخر تے ساڈے چاچا جان نے آخر میں اس گھر دے اندر پرورش پائیے تے کیوں نہ ہوئے اس گھر دا سہارا بن جاواں جدوں مشکل وقت میرے تے سی اے سہارا بنے نے ہن مینوں سہارا بننا چاہیدا حضرات نیکار یہ تے خاندانی اور اچھے لوگاں دی سوچ ہویا کر دیئے بڑے لوگاں دا بڑا پن ہویا کردا ہے تے ساڈے اندر تے اس طرح دا معاملہ ہی ختم ہوندا جا رہا ہے کسے دی تے کی خدمت کرنی ہے اسی جمن والیاں دی خدمت نہیں کردے اور جنہاں نے سانو جمے ہیں حضرات دیوکار اسی انہاں نوں بھی پو پاڑ کے کہہ رہے تو کڑا وکھرا زمانے نالوں سانبھیا ہے یہ سارا ماں پیو تے سارا جگ ہی آپ دی اولاد نوں پالدا ہے دیکھو نبی کائنات نے فرمایا جے اجازت ہوئے تے آپا ٹر جائیے تے اینا کو ایک ایک بال ایک ایک بچہ لے لئیے چاچے نو بھی سہارا مل جائے گا سانو خدمت دا موقع مل جائے گا تے چاچے عباس نے آکھیا بڑی سونی گل ہے ٹر گئے تے جا کے اپنے چاچا ابو طالب نو آکھیا ایس گل دی وجہ تو آئے ہیں کی حکم ہے تے بڑی خوشی ملی ایک کمزور بندہ بیمار بندہ لاغر بندہ چار پائی تے بیٹھا ہے تے جنہوں ایڈا وڈا سہارا تے آفر مل جائے تے کیا بات ہے تے چاچے نے بھی بڑی خوشی دے نال آکھیا ہاں بیٹا اگر تسی یہ کرنا چاہندے ہو روک ٹوک نہیں جندے جندے تے تسی ہاتھ رکھو گے انہاں نوں لے جاؤ اللہ اکبر کبیرہ نبی کائنات نے فرمایا ہاں چاچا عباس پشان انہاں چوں کنوں لے کے جانا ہے اللہ اکبر کبیرہ کہندے جنوں دل کردا تسی لے جاؤ جنوں دل کردا میں لے جاواں گا تے نبی کائنات نے فرمایا چاچا مینوں دسو کہ میرے بارے کی خیال ہے کہ انہاں بچیاں چوں سب تو پہلا انتخاب میرا کیڑا ہوئے گا اللہ اکبر کبیرہ تے چاچا بول کے کہندا ہے بھتیجیا تو کسے تے ہاتھ نہیں رکھے گا تو سب تو پہلا ہاتھ حضرت علی المرتضیٰ تے رکھے گا کیونکہ تیرا پیار ہی انوکھا ہے تیری محبت ہی انوکھی ہے تیری عقیدت ہی انوکھی ہے اللہ اکبر جگ جاندا ہے علی دے نال محمد نو کنا پیار ہے صلی اللہ علیہ وسلم تسی تے علی نو لے کے جاؤ گے فرمایا چاچا بالکل تسی سچ آکھیا اج تو بعد محمد علی دی پرورش کرے گا اور نبی کائنات دے گھر ٹر گئے اور آپ علیہ السلام اسے گھر دے اندر ہی نے بہرحال خدمت دا ذمہ چک لیا حضرت علی فرماندے نے مینوں بڑی ٹھنڈ اس بات دی پئی سین ساڈا ہے تے نبی کائنات نا اپنے گوڈیاں تے نبی کائنات ہو کے بیٹھ گئے اپنے پہلوان دے پل زمین تے بیٹھ گئے میری 6-7 سال عمر تے نبی کائنات نے انج کر کے اپنا بازو کھول لیا تے بازو کھول کے آکھیا علی آ محمد دے سینے نہ لگ جا تے میرے سینے چ ٹھنڈ پا دے اللہ اکبر کبیرہ نبی کائنات نے فرمایا انتو مولا و علی مولا فرمایا لوگو جندہ علی بیلی اندہ محمد بیلی ہے جنہیں علی نو بیلی بنایا انہیں محمد نو بیلی بنایا جنہیں علی نو یار سمجھیا انہیں محمد نو یار سمجھیا جنہیں اپنے آپ دے اندر محبت دے مودت پیدا کرنی ہے علی المرتضیٰ دے نال محبت کرے محمد دے نال محبت دا سودا پی ہو جائے گا اللہ اکبر کبیرہ رب کائنات اس پاک ہستی دے بارے کی اعلان فرما رہے نے میرے اور تساں دے پیر رب دے حبیب جناب محمد مرشد دا نام آیا رہبر دا نام آیا ذرا پیار نال درود پڑھ دیو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر نادل ہون والا باری تعالی دا تقیدہ کلام کھلیا رب کائنات اپنے پاک کلام دے اندر اعلان فرما رہے نے خالق کائنات نے اعلان فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار
رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ اکبر کبیرہ۔ رب کائنات دا قرآن اعلان کر رہا ہے، رب فرماندے نے محمد الرسول اللہ، محمد اللہ دے رسول نے، والذین اور او لوگ، والذین معہو جڑے نبی کائنات دے نال رل گئے، جڑے نبی کائنات دے بیلی بن گئے، جڑے نبی کائنات دے یار بن گئے، جڑے محبوب کائنات دے حبدار بن گئے۔ رب کائنات نے اعلان فرمایا والذین معہو اشداء علی الکفار، جڑے نبی دے یار نے وہ دشمناں دے واسطے بڑے سخت نے، دشمناں دے واسطے انہاں دا موقف بڑا سخت ہے۔ فرمایا رحماء بینہم، تے آپس دے اندر پیار کرنے والے نے، آپس دے اندر محبت کرنے والے نے۔ رب کائنات نے فرمایا رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، تے جڑے نبی دے یار نے اپنے واسطے نرم نے تے دشمناں واسطے بڑے گرم نے، تے انہاں دیاں خوبیاں کی نے۔ فرمایا رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، آپس دے اندر نرمیاں پیدا کرنے والے، دشمناں دے نال اپنا سخت پہلو رکھن والے، لیکن اللہ دی عبادت دا انہاں نوں بڑا شوق ہے۔ فرمایا رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، کتے انہاں نوں ویکھو گے رب نوں مناون واسطے کتے سجدیاں چ ڈگے نظر آن گے، کتے رب نوں راضی کرن واسطے رکوعاں دے اندر نظر آن گے، کتے رب نوں راضی کرن واسطے وہ سجدے کردے قیام کردے نظر آن گے۔ رکعا سجدا یبتغون فضلا من اللہ، انہاں دا شوق ہے سجدہ انج دا کراں اللہ راضی ہو جائے، رکوع انج دا کراں اللہ راضی ہو جائے، سجود انج دا کراں اللہ راضی ہو جائے، قیام انج دا کراں اللہ راضی ہو جائے، عبادت انج دی کراں اللہ راضی ہو جائے۔ رضوان اللہ، فرمایا اللہ نو خوش کرنے واسطے کر دینے۔ رکعا سجدا یبتغون فضلا من اللہ، لب دینے اللہ کیویں راضی ہوندا ہے، لب دینے خالق کیویں راضی ہوندا ہے۔ موقع ہتھوں جان نہیں دیندے، جیڑا موقع رب نو راضی کرن دا انہاں نوں لبدا ہے، او کوئی موقع تو فائدہ اٹھا لیندے نے۔ سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، سیماہم فی وجوہہم من آثار السجود، انہاں نوں دیکھو گے انہاں دے پتھیاں تے، انہاں دیاں پیشانیاں تے، انہاں دے چہریاں تے سجدے نظر آن گے، انہاں دے جسم دے اوپر اللہ نو راضی کرنے واسطے عبادتاں کر کر کے تھکاٹاں نظر آن گیاں۔ اللہ اکبر کبیرہ۔ مفسرین نے، محدثین نے حضرات دیکار نبی کائنات دے صحابہ دے طبقات بیان کیتے، فرمان لگے کچھ ایسے صحابہ نے جڑے سخت نے، اللہ تعالیٰ نے انہاں دا تذکرہ کیتا ہے۔ اللہ تعالیٰ فرماندے نے اشداء علی الکفار، اللہ نو انہاں دی سختی بھی بڑی پسند ہے، رب نو انہاں دا لڑنا بھی بڑا پسند ہے، رب نو انہاں دے متھیاں تے بل بھی بڑے پسند نے، رب نو انہاں دا آکڑ کے چلنا بھی بڑا پسند ہے، رب نو انہاں دا سینہ چوڑا کر کے دشمناں نو دکھا کے ڈراؤنا
بھی بڑا پسند گئے. رب کائنات فرماندے نے فرمایا اشداء علی الکفار, انہاں دے اندر انہاں نے انہاں صحابہ نو شمار کیتا ہے جنہ صحابہ نے جنگاں لڑ کے رب نو راضی کیتا ہے, جنہ صحابہ نے اپنے آپ نو زخمی کروا کے رب نو راضی کیتا ہے, جنہ نے اپنے آپ دے جسم دے اعضاء کٹوا کے رب نو راضی کیتا ہے. رحماء بینہم, تے انہاں دے اندر کچھ صحابہ انج دے نے جنہاں نے ایک دوسرے نال نرمیاں اختیار کیتیاں, اپنی بھوک دی پرواہ نہیں, اپنی پیاس دی پرواہ نہیں, اپنے دن دی پرواہ نہیں, اپنی رات دی پرواہ نہیں, اپنے اشتیاں دی پرواہ نہیں, اپنے آپ دی پرواہ نہیں, اپنے نال ملن والے مسلماناں ویران دے کندھیاں دے نال کندھا لا چھڑیا ہے, اپنیاں زمیناں دے چھڑیاں, اپنیاں بیویاں طلاقاں دے کے انہاں نو ونڈ دتیاں, اپنے گھراں دے اندر کندھا مار کے نال انہاں نو حصے دے دیتے, اپنے باغاں دے اندروں ادھا ادھا باغ انہاں دے نام لوا دیتا ہے. رب فرماندے نے رحماء بینہم, تے انہاں دا اے چاہ, انہاں دا اے پیار, انہاں دا احساس, انہاں دا اے درد بھی مینوں رب نو بڑا پیارا لگدا گئے. کچھ صحابہ سخت نے دشمناں تے رب نو انہاں دی سختی بڑی پسند گئے, کچھ صحابہ نرم نے آپس دے اندر رب نو انہاں دی نرمی پہلے نمبر تے لے کے آ جاندی ہے. خالق کائنات فرماندے نے تے کچھ لوگ نے وہ جہاد بھی کردے نے, کچھ لوگ نے جڑے حضرات دی کر آپس دے اندر پیار بھی کردے نے, تے پیار دے نال نال اللہ نو راضی کر کے انہاں دا دل نہیں رجدا, پھر بھی عبادتاں انج دیاں کردے نے, پھر بھی سجدے انج دے کردے نے, پھر بھی رکوع انج دے کردے نے, پھر بھی سجود انج دے کردے نے, پھر بھی قیام انج دا کردے نے, پھر بھی رب دے سامنے کھڑے انج دا گندے نے, پھر بھی رب کائنات نو مناندے انج دے نے. رب نو کہنا پہ جاندا رکعن سجدہ یبتغون فضلا من اللہ ورضوانا. اللہ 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 فرمان دے نے انج دا مینوں راضی کر دے نے. مینوں آسماناں تو کہنا پہ جاندا ہے, مینوں آسماناں تو کہنا پہ جاندا ہے یبتغون فضلا من اللہ کی ورضوانا. او لب دے نے ساڈا رب کیویں راضی ہوندا ہے. حضرات دی کار پتہ لگیا میرے رب نو صحابہ دا لڑنا بھی پسند گئے, میرے رب نو صحابہ دا بولنا بھی پسند گئے, میرے صحابہ دی سختی بھی رب نو پسند گئے, میرے صحابہ دی نرمی بھی رب نو پسند گئے, میرے رب صحابہ دا آپس دے اندر پیار بھی رب نو پسند گئے, میرے رب دا خالق کائنات دا دشمناں دے نال نفرت والا معاملہ بھی رب نو پسند گئے. خالق کائنات دے صحابہ تے رب راضی ہو گیا, انہاں دے لڑن نال رب راضی ہو گیا, انہاں دے پیار دے نال. خالق کائنات فرماندے نے حد مکا چھڈیے, لڑ کے بھی رب نو راضی کر لیا ہے, پیار کر کے بھی راضی کر لیا ہے, سجدہ کر کے بھی خالق نو راضی کر لیا ہے. اللہ اللہ اللہ. انہاں دے اندروں اگر لڑائی دے نمبر چ دیکھاں پیارے علی المرتضیٰ پہلے نمبر تے نظر آندے نے, پیار دے اندر دیکھاں رحماء بینہم دی تفسیر بن کے پیارے علی المرتضیٰ نظر آندے نے. حضرات دی کار عبادت دے اندر, ریاضت دے اندر, سخاوت دے اندر, ایمانت دے اندر, دیانت دے اندر, علم دے اندر, حلم دے اندر, شرافت دے اندر, ثقافت دے اندر, ایمانت دے اندر, حضرات دی کر جغرافیت دے اندر, ریاضی دے اندر سب تو پہلا نمبر بھی اگر نظر آندا ہے تے میرے علی دا آندا ہے. گج کے بولو شیر خدا دا آندا ہے. اللہ ایویں کہندے نے, اسی کہندے نہیں. پیارے علی دا نام نہیں لیندے. اوے میرے کولے کدی آ تے صحیح, میں تینوں پیارے علی دی شان سناواں. میرے کولے کتے بیٹھ تے صحیح, میں پیارے علی دا درد اپنے دل دے اندر جڑا سمایا ہے, پیار جڑا لکایا ہے, محبت جڑی لکائی ہے, تینوں پتہ چلے کہ اہل حدیث نبی کائنات دے علی نال انج پیار کردا ہے جویں رب پیار کردا ہے, جویں نبی پیار کردا ہے. اللہ دی قسم جویں رب دا قرآن پیار کردا ہے. ساڈا جھوٹا پیار ہے
اور ساڈا دکھلاوے والا پیار نہیں ایویں ایک دن آن کے سینے کٹ کے کہہ دے سانو انہاں نال پیار ہے اسی ہر ویلے پیار کرنے ہاں ہر دم پیار کرنے ہاں سا نال پیار کرنے ہاں قدم قدم نال پیار کرنے ہاں دعا کرنے کا اللہ جتھے او کھولون قیامت دے دن اللہ سانو انہاں دی سب نصیب فرما دے علی سونا پہ کردار نال فاتح خیبردار جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردار میں نا ویسے شیر شور بڑے کٹ کیتے نے مینوں اج سپیشل فون گیا بھی قاری صاحب تسی شیراں تو ویسے ہی ہاتھ چکتے جاندے نے تے بندے کہندے نے کہ قاری صاحب ہن شیر شور ہی نہیں پڑھدے اوے علی سونا پہ کردا نال فاتح خیبردار جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردار اور جڑا جڑا سنی بیٹھا ہے جڑا جڑا اہل حدیث بیٹھا ہے اور سچا سنی سچا اہل حدیث وہ کہے گا انشاءاللہ میں جملہ پڑھاں گا اللہ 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 اوے علی سونا پہ کردار نال فاتح خیبردار جگ سارا جان دائے سنی عقیدت ہے دردار اللہ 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 کیوں دور دور رہنا ہے نہ کول ساڈے بہنا ہے اس لئی تے چند مکھنا تو برا سانو کہنا ہے آ نیڑے آ سونیا سینے لا سونیا جتی سونے حیدر دی ہے تاج میرے سردار اللہ کو اللہ اللہ میرے تیرے پیرو مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نبی کائنات نے فرمایا محبوب فرماندے نے صحابہ میرا علی ایسا علی ہے جس علی نو اللہ تعالیٰ نے مومنہ واسطے پہچان بنا دیتا ہے منافقان دی پہچان بنا دیتا ہے میرے علی معیار نے مومنان دا میرے پیارے علی المرتضی رضی اللہ تعالیٰ کو پہچان نے منافقان دی نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پوچھا نبی کائنات فرماندے نے آقا علیہ السلام تو صحابہ پوچھ دینے کہندے نے سونیوں کیویں پتہ لگے گا بندہ مومن ہے فرمایا جیڑا بندہ علی نال سچا پیار کردا ہے وہ بندے دے مومن دی نشانی گئے ہوندے مومن ہون دی نشانی گئے تے جیڑا علی نال بغض کردا ہے ہوندے نفاق تو پتہ چلے گا پیارے علی دی محبت تو پتہ چلے گا جیڑا علی نال محبت کردا ہے او مومن ہوئے گا او ایمان والا ہوئے گا تے جنوں علی دے نام نال جنوں علی دی ذات نال جنوں پیاری علی المرتضی رضی اللہ تعالیٰ کو دی بات دے نال پیاری علی المرتضی دے کردار دے نال جنوں اختلاف ہوئے گا جیڑا انہاں دے بارے برا سوچے گا میں محمد کہنا ہاں اوندے تو وڈا کوئی منافق ہو سکدا نہیں منافق ہو سکتا معیار ایمان ہے پیاری علی المرتضی رضی اللہ تعالیٰ کو ایمان دا معیار پیاری علی المرتضی رضی اللہ تعالیٰ کو نبی کائنات نے فرمایا محبوب کائنات فرماندے نے علی دے نال ایک طبقہ انج دا ہوئے گا جیڑا علی دے اندر اینا غلوب کرے گا کہ وہ مشرک بن جائے گا اللہ تے اللہ دے دین تو دور ہو جائے گا تے ایک ایسا ٹولہ ہوئے گا جیڑا علی دے نال محبت کر کے اپنے آپ نو گمراہ کر لے گا نبی کائنات جی محبت کر کے بھی گمراہ نبی کائنات جی حضرت علی المرتضی دے نال نفرت کر کے بھی برباد آقا علیہ السلام نے فرمایا کوئی محبت دے اندر آن کے علی دا درجہ ودا دیں گے کوئی عقیدت دے اندر آن کے پیاری علی المرتضی رضی اللہ تعالیٰ کو دا حضرات دی کر رتبہ رب نال ملا دیں گے استغفر اللہ معاذ اللہ کچھ کتاباں دے اندر
اور میرے بھائیاں نے اے واقعات اے بات کئی جگہ تے سنی، علماء دے کولوں سنی، انہاں نے اپنی کتاباں دے اندر ایتھوں تک گل لکھی ہے نعوذ باللہ جبریل نے آنا تے علی المرتضیٰ تے نبوت لے کے سی تے بھول کے نبی کائنات کول ٹر گیا. کہو استغفر اللہ استغفر اللہ. پیارے علی المرتضیٰ تے نہیں، جبریل تے نہیں، انہاں نے نعوذ باللہ اللہ تے بھی شک کیتا، اللہ دے نبی دی ذات تے نبوت تے بھی شک کیتا. لیکن نبی کائنات نے فرمایا وہ انج دی عقیدت دے اندر آن کے او جملے کہن گے جڑے جملے اللہ دی ذات دے واسطے لائق ہون گے. اللہ اکبر کبیرہ. حضرات دیکار پیالی علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کیڑی ہستی نے جنہ دے بارے نبی کائنات نے فرمایا او لوگوں میرا علی دے نال انج دا ہی رشتہ ہے جویں دا موسیٰ دا اپنے بھائی ہارون دے نال رشتہ سی. اللہ اکبر کبیرہ. جویں دا درجہ اللہ تعالیٰ نے حضرت ہارون علیہ السلام نو حضرت موسیٰ علیہ السلام دے نال دیتا ہے، اوویں دا درجہ نبی کائنات فرماندے نے میرے بارے حضرت علی المرتضیٰ دا کہے. بلکہ نبی کائنات دیر گم دے موقع تے نبی کائنات دے کول صحابہ نے پیارے علی المرتضیٰ دے بارے چند شکایتاں لگائیاں. حضرت علی المرتضیٰ نے فلان لوڈی نو اپنے قبضے دے اندر تقسیم مال خون تو پہلے کر لیا. اللہ اکبر کبیرہ. طرح طرح دے مسائل پیارے علی المرتضیٰ دے بارے چکے تے اس موقع تے نبی کائنات نے پیاری علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے فرمایا لوگو علی دا میرے نال رشتہ اونجی ہے جویں ہارون علیہ السلام دے نال موسیٰ علیہ السلام دا رشتہ سی. تے گل سن لو جیڑا اج تو بعد علی دے بارے انج دی گل کرے گا میں دو ٹوک کہنا کا انتو مولا والی مولا. جن اج تو بعد علی دا بیلی بن کے دکھا دیتا ہو محمد دا بیلی ہوئے گا. تے جیڑا اج تو بعد علی دے دل دے اندر نفرت رکھے گا انہوں میرے نال نفرت کرن دی لوڑ نہیں، آپ ہی انہوں نفرت لب جائے گی. اللہ اکبر کبیرہ. پیارے علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کیڑی شخصیت نے جنہ دے بارے نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا. محبوب فرماندے نے صحابہ ایک بندہ انج دا ہے جس بندے نال رب بھی پیار کردا ہے، جس بندے دے نال رب دا رسول بھی پیار کردا ہے. نبی کائنات تغمہ دین لگے، نبی کائنات حضرات دی کر گفت دین لگے، نبی کائنات انعام دین لگے، نبی کائنات سند دین لگے نے. فرمایا کہ انج دا بندہ ہے جس بندے نال اللہ نو ہی پیار ہے، اللہ اس بندے نال حتمی پیار کردا ہے، اس بندے دے نال اللہ دا رسول بھی حتمی پیار کردا ہے. تے اس بندے نو سارے جگ نالوں پیار نبی نال بھی بہت ہے تے رب نال بھی بہت آ گئے. اللہ اکبر کبیرہ. نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک جملے بولے. نبی کائنات دے جملے سنن تو بعد صحابہ فرماندے نے اسی پریشان ہو گئے. خیبر دا میدان سجیا اینے دناں دا صبح نو نبی کائنات نے جن دے ہاتھ دے اندر چنڈا دینا ہے، جن دے ہاتھ تے اللہ نے خیبر دے قلعے نو فتح کرنا ہے. اللہ اکبر کبیرہ. اللہ او کیڑا خوش نصیب بندہ ہے. نبی کائنات نے کلا چنڈا ان دے ہاتھ دے اندر نہیں دینا بلکہ انہوں سند دینی ہے. عرشاں تے بیٹھا رب بھی ان دے نال پیار کردا ہے، زمین تے بیٹھا رسول بھی ان دے نال سچا پیار کردا ہے. تے ان دے پیار دے اندر کوئی شک نہیں، انہوں اللہ تے اللہ دے رسول نال بھی بڑا پیار ہے. ایک رتی برابر، ایک ذرہ برابر، ایک سوراخ برابر ان دے ایمان کی شک نہیں کیتا جا سکدا، ان دی محبت دے اندر شک نہیں کیتا جا سکدا. اللہ اکبر کبیرہ. 100/100 سند ملنی ہے. اللہ اکبر کبیرہ. 100/100 نمبر ملنے نے. 100/100 نمبر او بندہ پاس ہونا ہے جنہوں نبی کائنات نے صبح نو چنڈا دینا ہے. صحابہ فرماندے نے نبی کائنات نے گل کی تھی کئیاں صحابہ دیاں راتاں مصلی تے بیٹھیاں ہی گزر گئیاں ہون گیاں.
اللہ جنوں صبح نو تغمہ ملنا ہے مینوں عطا کر دے زمین تے پھر دیاں پتہ لگ جائے تو عرش برین تے میرے تے راضی گئے اللہ مینوں پتہ لگ جائے میں رب نال پیار کرنا گا تے میرا خالص پیار ہے تے میرا پیار تینوں قبول و منظور گئے اللہ اکبر کبیرہ پیاری علی گل مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے صحابہ فرمان دے رہے نماز فجر ہوئی صحابہ اپنی اپنی عقلاں دڑا رہے ہون گے لو جی اج تک ماں عمر نو ملے گا کیوں عمر او بندہ ہے جڑی گلی چوں وڑ جاندا ہے شیطان چھڑ جاندا ہے تے خیبر دا قلعہ کیڑی دور دی گل ہے ابو بکر نو ملے گا اندیاں نیکیاں آسمان دے ستاریاں تو بھی زیادہ نے نبی کائنات دے احسان دیتے بڑے نے سارے جگ دے احسان لتھے نے لیکن ابو بکر دے احسان نبی کائنات دے اوپر موجود نے کوئی کہندا نہیں اے جڑا تغمہ عثمان نو ملے گا اسلام دا سخی اسلام دا با حیا انسان جن دے تو آسماناں دے فرشتے بھی حیا کردے نے اج انہاں نو ملے گا صحابہ فرماندے نے دیگر صحابہ دیاں اپنی اپنی سوچاں چل دیاں پئیاں نے تے نبی کائنات نے نماز پڑھ کے اپنا چہرہ مبارک صحابہ وال کیتا تے نبی کائنات فرماندے نے این العلی این العلی او میرا علی کتھے علی نو لے کے آؤ علی نو پیش کر دیو صحابہ فرماندے نے جدو حضرت علی گل مرتضیٰ دا نام آیا تے ہر بندے نے آکھیا والی تیری قسمت دے کیا کہنے پتہ لگ گیا شک دی گل موجود نہیں رہ گئی عرشہ تے رب تیرے نال راضی ہے نبی کائنات دلوں تیرے نال راضی ہے تے تیریاں محبتاں اللہ نو پسند نے اللہ اکبر کبیرہ پیاری علی گل مرتضیٰ رضی اللہ تعالیٰ کو فرماندے نے نبی کائنات تک اطلاع دیتی گئی کہ علی دیاں اکھاں دے اندر درد نے آقا علیہ السلام فرماندے نے لے کے آؤ پیاری علی گل مرتضیٰ نو پیش کیتا گیا نبی کائنات دے کول آئے فرمایا علی کیے فرمایا سونی اکھاں دے اندر درد ہے اکھاں دے اندر تکلیف ہے صحابہ فرماندے نے مصلی تے بیٹھیاں چند کلمات نبی کائنات نے پڑھے تے پڑھن تو بعد اپنا لواب دہن نکالیا چیچاوت نہیں دیا باسیا اے کیڑا لواب اے او لواب جڑا کوڑے کھواں دے اندر پہ جائے کوڑے کھو مٹھے ہو جاندے نے اے او لواب جڑا چشمے دے اندر پہ جڑا حضرات دی کار ایک پانی دے مشکیزے دے اندر پہ جائے او پانی دا مشکیچہ جذبہ بن جائے اے او لواب گئے جڑا ابو بکر دی اڈی تے لگے زہر ختم ہو جائے اے او لواب دہن گئے جڑا لواب دہن حضرت عبداللہ بن عتیق دی ٹوٹی ہڈی تے لگے ٹوٹی ہڈی جڑ جائے اے او لواب جڑا صحابی دی اکھ تے لگے ان دی نکلی ہوئی اکھ واپس چلی جائے ٹھیک ہو جائے اے او لواب نبی کائنات نے علی گل مرتضیٰ دیاں اکھاں تے لگا کے پوچھیا علی سنا تکلیف کتے تے سونے علی اگو کہندے ہون گے لب لگیا پیڑاں مکیاں نے کہو سبحان اللہ اللہ کو اللہ اللہ پیارے علی دے لواب دہن لگیا تے پیارے علی کی کہندے ہون گے او سونیو لب لگیا پیڑاں مکیاں نے او جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے او بار گئیاں مشکاں سکیاں نے اے برکتاں میرے پیر دیاں واشانہ بدر منیر دیاں او بابا لب مبروک پیاری ہے او بابا لب مبروک پیاری ہے برکت دی پری پٹاری ہے او پنجا انگلاں چو نہراں جاری ہے او چنجا انگلاں چو نہراں جاری ہے اے انگلیاں میرے پیر دیاں واشانہ بدر منیر دیاں گل آئی تے گل آئی سنا دئیے اوہ ان دی جتی اتوں پگواراں اور جندہ جندہ نبی کائنات دی جتی تو پگوارن نو دیکھ کر دا کہ سبحان اللہ
اللہ کو اللہ اللہ اور جیڑا نبی کائنات دی جتی نہ لگن والی نہ لین نہ لگن والی مٹی تو جان قربان کرنے واسطے تیار ہے آکھے سبحان اللہ اللہ کو اللہ اللہ اوے ان دی جتی اتوں پگوارا ان دی جتی اتوں پگوارا کلی پگ کی سارا جگوارا او کلی جگ کی او کلی پگ کی سارا جگوارا او نئی ریساں شیمان دے ویر دیاں وا شانہ بدرے منیر دیاں فرمایا میں صبح نو جھنڈا ایک ایسے بندے دے ہاتھ دینا ہے جن دے ذریعے اللہ تعالیٰ نے اسلام نو فتح دینی ہے اور خیبر دا قلعہ گرا دینا ہے تے پیارے علی المرتضیٰ نو دیتا کہیں دے اگلے دن دی شام باچ ٹلیے اللہ نے خیبر دا قلعہ مسلمانہ نو عطا کر چھڑیا ہے اللہ اکبر کبیرہ اس موقع تے نبی کائنات دے صحابہ جا رہے نے تے خیبر دے قلعے دے اندروں حضرات دیکار مرحب بار نکلیا ہے اے او مرحب جندہ نام سن کے 10 بندے دے نال جنگ لڑن تو بھج جایا کر دے سانے ایندہ چیلنج ہویا کردا سی 10 بندے میرے مقابلے دے اندر جنگ لڑن میں انہاں تو بھی جت جاواں گا چلو جی 20 بندے میرے نال آ جان میں کلا لڑاں گا 20 بندے میرے نال مقابلہ کر لے میں انہاں دے نال لڑاں گا تے مرحب دا نام سن کے حضرات دی کر اپنے میدان چھڑ کے بھج جان والے لوگ ہویا کر دے سال اللہ اکبر کبیرہ مرحب میدان دے اندر آ کے نبی کائنات دے صحابہ نو چیلنج کردا ہے کہندا ہے کوئی میرے برابری دا ہے کوئی میرے مقابلے دا ہے کوئی میرے پائے دا آئے میرے نال جنگ لڑے اسی خیبر دا قلعہ تو دے دیاں گے مینوں جت کے دکھائے میرے نہ لڑ کے دکھائے میں صدقے قربان جاواں نبی کائنات دے سارے صحابہ تو سب تو پہلے خیبر دے قلعے تے شال مار کے خیبر دے مقابلے حضرات دیکار سب تو پہلے خیبر دے میدان دے اندر مرحب دے مقابلے دے اندر چھال مار کے میدان دے اندر جڑا اتریا انہوں علی المرتضیٰ آکھیا جاندہ ہے گج کے بولو انہوں شیر خدا آکھیا جاندہ ہے حضرت علی المرتضیٰ رضی اللہ کو تعالیٰ کو ویکھ کے کہندہ ہے لے نکا جا قادے اور چھوٹا جا قادے تیری میرے نال کاری جنگ باندھی ہے تیری میرے نال لڑائی کاری باندھی ہے اور کوئی چنگا سینے چوڑے والا آندہ میرے نال لڑتا اج پتہ لگتا مرحب دے نال مقابلہ پیا پیچا پیا پتہ لگتا جگنو کہ مرحب دے مقابلے آج چھوٹا جا بچہ میرے مقابلے چاہیا ہے علی المرتضیٰ کہندے ہونگے اے تو مینوں بچہ ویکھنا ہے تو مینوں اتو ویکھنا ہے تو مینوں وچوں نہیں جاندا تو مینوں اتو ویکھنا تو مینوں وچوں نہیں جاندا تو میرے وچ دا نہیں پتا میرے ایمان کتنا کا ہے میری جان تھوڑی ہے لیکن میرا ایمان بڑا ہے میری جان تھوڑی ہے میرے ایمان بڑا ہے میری ایمان دی طاقت نہ تو لڑ نہیں سکتا مرحب نے وار کیتے اگو مرحب کہندا ہے میرے تے وار کر نبی کائنات دے پیارے علی نو کہندا ہے کہ حضرت علی کہندے نے ماں نے والی نہیں سکھایا پہلے وار کرندا ماں نے والی نہیں سکھایا پہلے وار کرندا اوے اسی پہلے وار نہیں کر دے اسی مسلمان ہونے ہیں اسی پہلے وار نہیں کر دے اسی رحیم نبی دے غلام ہونے ہیں اسی کدی وار نہیں کر دے اسی کسے تے اٹیک نہیں کر دے اسی رحمت للعالمین دے مرید ہونے ہیں اسی نبی کائنات اس نبی دے مرید کھا جڑا پتھر کھا کے بھی لوگاں دعاواں دیا کردا ہے اور مرحب میں وار نہیں کردا تو کہنا میرا کوئی وار نہیں روک سکتا مرحب وار تو کر تینو حیدر قرار رور کے دکھائے گا اللہ اکبر کبیرہ بار بار مرحب نے وار کیتے علی المرتضیٰ نے انہاں واراں دا دفاع کیتا میں قربان جاواں حضرت علی مرتضیٰ للکا کہنے نے شیر انہوں آکھیا جانا ہے دلیر انہوں آکھیا جانا ہے بہادر انہوں آکھیا جانا ہے جنگجو انہوں آکھیا جانا ہے جیڑا للکرا
مار کے جیڑا سینہ چوڑا کر کے اگلے دشمن نو حضرات دی کار بالکل تگڑا کر کے اوے شیرا پیراں تے کھڑا ہو ہن میں تیرے نال مقابلہ کر لگیا روکی میرا وار میرا پیارا علی کہندا ہوئے گا اوے مرحب تو وار کیتے نے علی نے روکے نے ہن علی دا وار روک کے دکھائی میں علی تیرے تے وار کر لگیا اور جیڑا حربہ زمانہ زمال ہے جڑی طاقت زمانی زمال ہے جڑا زور سامنے کھڑا کرنا کر لے جڑی ڈھال لے کے آنی لے کے آ جا علی دا وار چلن لگے ہے رضی اللہ کو تعالیٰ کو حضرت علی المرتضی رضی اللہ کو تعالیٰ نے وار کیتا مرحب دے تلوار نو کٹ کے مرحب دی حضرت دی کر زرا نو کٹ کے سر دے والا تو لے کے پیرا دے ناخنا تک جا کے تلوار نے قیام کیتا حضرت دی کر کہندا مرحب بولدا پیا خون دیاں روادانیاں موجود نے پیارے علی فرماندے نے تلوار چلائیے مرحب دے دو ٹوٹے ہوئے نے خیبر دے میدان دے اندر نعرہ گونجیا نعرہ تکبیر اللہ اکبر دا نعرہ گونجیا اوے علی دے وار نو کوئی روک سکدا خیبر دے قلعے نو فتح کر کے پیاری علی المرتضی نے دسیا کہ علی اپنی جان نال نہیں لڑدا اللہ دے ایمان نال لڑدا ہے اللہ تعالیٰ دے ایمان دے نال جنگ ہویا کر دیئے پیاری علی المرتضی دی رضی اللہ تعالیٰ میرے تیرے پیرو مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دار نبی کائنات دے نال اللہ اکبر کبیرہ پھر کہہ لین دیو نال او نا لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جان دے جندہ جندہ دل ٹھار دے کہو سبحان اللہ جندے دل دے اندر ٹھنڈ پئی کہو سبحان اللہ اللہ کو اللہ او نا لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جان دے نا لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جان دے اوے اس تل اوے اللہ کو اللہ اللہ نا لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جان دے اللہ اکبر کبیرہ حیدر دے اس وار کولو جا پوچھ حیدر دے اس وار کولو مرحب تے کیتے وار کولو مرحب دے کیتے وار کولو مرحب دے ٹوٹے کر گیران دے تے دل میرا ٹھار جان دے دو ٹوٹے کر دخلان دے تے دل میرا ٹھار جان دے اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ نا لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندا ہے اوے حضرت علی المرتضی دا نام لینا بھی سعادت اور عبادت ہے لیکن یار رواج ہی غلط چل گیا ہے حضرت علی دا نام انہاں نے اپنی زبان تے دھر لیا جنہاں نے کدی وضو نہیں کیتا بھنگ دا کولا منہ نال کوٹنا ہاتھ دے اندر پھڑیا ہے تے ٹل گل دے وچ پائے نے تے نیلے رنگ دا سوٹ پایا ہے تے کہندا ہے نہ نیتی تے نہ کدے قضا کیتی اوے علی او جہنم میں جانے کے لیے نمازی بتھیرے ہیں ہم علی کے ماننے والے ہیں ہمیں علی بتھیرے استغفر اللہ حضرات دیکار وہ کہندے نے او ساڈی ایتھے نہیں ساڈی اُتے نیتی ہوئی ہے پتہ نہیں یہ کیویں دی نیتی ہے جڑی اتوں لب دی ہے اللہ اکبر کبیرہ میں حکومت پنجاب نو میں میڈم صاحبہ مریم نواز نو پیغام دیاں گا کہ میرے علی مقدس نے آج تو بعد کوئی بے نماز کوئی شراب پی کے کوئی بھنگ پی کے کوئی دورہ پی کے کسے قسم دا اے عمل کر کے پیارے علی دا سونا نام لے اندے دے مقدمہ دائر ہونا چاہیے ہے کیونکہ میرا علی سونا ہے تے اندی زبان چو سونے دا نام ہی آئے تے سونے دی زبان چو نکلی ہو چنگا لگ دا گندے دی زبان چو نکل دا چنگا لگ دا نہیں چنگا لگ دا میں ایک امام دے بارے پوچھیا سنیا پڑھیا اس امام دے بارے بڑی تو مسیح لوگاں نے آکیا بہت بڑے امام نے
تے کسی نے آکھیا بڑا وڈا امام ہے ایویں منیا پھردا ہے میں انہوں 2 سوال کرنے انہوں تیسری گل ہی نہیں آنی انہیں آکھیا کیڑے سوال کرنے میں اندے کولے جاواں گا جدوں اوتھے گئے نا تے جا کے کہندا ہے پہلا سوال امام دے کولوں کیتا کہ نبی کائنات دیاں بیٹیاں دے نام دسو تے نبی کائنات دے داماد دے نام دسو کہ آپ علیہ السلام دے داماد کون سن جوائی کون سن انہاں دے نام دسو وہ امام صاحب نہ اٹھے تے اٹھ کے نا حجرے تو اندر چلے گئے انہیں آکھا بڑا وڈا امام لبھی پھرنا ہے نکا جا سوال ہے ان کتاب ویکھن گیا ہے نکا جا سوال ہے تے اے بھی کوئی وڈا سوال سی جڑا سوال کیتا تے ان کتاب کھولے گا ویکھ کے تے پھر بعد دسے گا اے کدا امام ہے تھوڑی جی دیر تو بعد دیکھیا تے امام صاحب اپنے گھروں واپس آئے حجرے دے اندر دیکھیا تے انہیں آکھا امام صاحب کدھر گئے سی انہیں آکھیا میں اندر وضو کرن واسطے گیا سی میں اس طرح دیاں ہستیاں دا کدی وضو کرن تو بغیر نام ہی زبان اللہ اکبر کبیرہ میں کدی اس طرح دیاں مقدس ہستیاں دا بغیر وضو تو نام نہیں لیا پاک باز ولی دا نام لے سکتا ہے حضرات دی کر بدبو دار دی زبان چو نام سجدہ نہیں سجدہ دورہ دورہ پاگدہ پی کے حضرات دی کر علی علی کردہ نظر آ رہا ہے پیارے علی دا نام بھی نہیں سندہ لے رہا برے نام دے نال غلط القاب تلفظ دے نال غلط پڑھدا نظر آ رہا ہے انج دا بندہ اسلام نو بھی پسند نہیں پسند ہے میں حکومت وقت نو اپنی طرف درخواست کراں گا کہ اس طرح دے بندیاں تے پابندی لگائی جائے کہ نبی کائنات دی آل جو نبی کائنات دے اصحاب جو کوئی پنگی کوئی شرابی اپنی زبان جو نام نہ لے نام لے گا مقدس بندہ نام لے تاکہ نام لین والے نو بھی مزہ آئے تے نام سنن والے نو بھی مزہ آئے کہ میرے علی دا کسی نے نام لیا ہے میرے نبی دے یار دا کسی نے نام لیا ہے جنگ سفین جنگ جمل یہ جنگاں ہوئیاں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اینڈ تے بات آئی کہ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے دورہ خلافت دے اندر تقریباً 40,000 خارجیاں 4,000 خارجیاں واصل جہنم کیتا جڑے ویکھن دے اندر تے مسلمان سن لیکن اندروں منافق اور خارجی سن جنہوں نے اسلام نے اپنے اندروں نکالیا آیا انہاں خارجیاں دے ٹولے دے اندر سباہی ٹولے دے نال ملے ہوئے لوگ انہاں لوگاں نے کوفے دے اندر بیٹھ کے اپنی تہران دے اندر بیٹھ کے اس بات دا معاہدہ کیتا یار جنگ صفین نہیں کروائی اے مسلماناں دا پیار ہجے بھی ختم نہیں ہویا جمل بھی آپس دے اندر جنگ ناری آپس کروا کے ویکھی اے پھر بھی اوتھے دی اوتھے پیار ایک دوسرے دے بارے غلط زبان چو لفظ سننا پسند نہیں کردے کی کر گے انہاں خارجیاں دے ٹولے دے اندر اس سباہی ٹولے دے نال رلدا ہے جڑا بڑا فتنہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت تو شروع ہویا حضرت عمر رضی اللہ تعالیٰ دی شہادت شروع ہویا ان دے نال دی کڑی ملدی ہے انہاں ساریاں لوگاں نے بیٹھ کے مشورہ کیتا اس ٹائم سب تو زیادہ سٹرونگ اسلام دے اندر 3 بندے نے کنے نے 3 بندے نے حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ اور انہاں دے مقابلے دے اندر نبی کائنات دے صحابی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت امیر معاویہ کیا کیوں نہ ہوئے کہ انہاں تیناں نو اکو رات ہی انہاں تے حملہ کر کے ختم کر دیتا جائے اسلام دی کمان ختم ہو جائے گی تے ساڈے راستے صاف ہو جائیں گے انہاں نے انہاں تیناں ہستیاں دے ول دشمن بھیجے ایک بندہ بالکل ٹریننگ دے کے بھیجیا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ شہید کرنے واسطے انہاں ظالماں نے ابن ملجم نو بھیجیا عبد الرحمن ابن ملجم اس خارجی دا نام سی اینو بھیجیا اے ٹر گیا ایک بندہ اسی طرح حضرات دی کر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ول یمن ول ٹر گیا اور ایک اسی طرح مصر ول ٹر گیا جتھے نبی کائنات دے تیسرے صحابی سن گورنر صاحب اتھوں دے کہ نبی کائنات دے انہاں صحابیاں دے اندروں جڑے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ ول آئے وہ بھی انہاں تک پہنچے
اور حضرت امیر معاویہ دا دشمن وہ بھی انہاں تک پہنچیا وار کیتا حضرت امیر معاویہ تے اللہ تبارک تعالیٰ نے انہاں نو بچا لیا حضرت علی المرتضیٰ تے وار عبد الرحمن ملجم نے کیتا انہاں نو شہید کر دیتا تیسرے صحابی تے جدو مقابلہ ہویا تے انہاں دا آنا ہی اس دن کسی بیماری دی وجہ تو عذر دی وجہ تو فجر دی نماز ادا نہ کر سکے پیاری علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ صبح فجر دا ٹائم ہے الصلاۃ خیر من النوم الصلاۃ خیر من النوم گلیاں دے اندر آواز دیندے آ رہے نے او لوگو نماز نیند تو بہتر ہے آؤ مسجد دی طرف لوگاں نو نماز دی طرف لے کے آ رہے نے جدو اسے جامعہ مسجد دمشق دی جامعہ مسجد دے اندر آئے جدو اس مسجد دے اندر داخل ہوئے تے حضرت علی المرتضیٰ نو دروازے تے عبد الرحمن ملجم نے حملہ کیتا تے حملہ کرن تو بعد حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ زخمی کر دیتا تے زخمی ہون تو بعد پیارے علی المرتضیٰ پوچھ دے نے او جن نے میرے تے وار کیتا مینوں دسو اس بندے دا نام کی ہے کون ہے کنہ چوئیں تے دسیا گیا پیارے علی خارجی ٹولے چو ایک بندہ ٹوٹ کے تھے پہنچے ہے جن دا نام عبد الرحمن ملجم ہے حضرت علی المرتضیٰ نے آسمانہ والا اپنا چہرہ کر کے آکھیا فستو برب الکعبہ اللہ 10 سال دا سا جدو دا تیرے دین نال جڑیا ہاں بچہ سی اج 63 سال دی عمر تیرے نبی کائنات دی عمر تے مقابلے دے اندر پہنچ کے اللہ اج میں زمین تے کھڑا ہو کے کہنا فستو برب الکعبہ اللہ دی قسم مینو تو کامیاب کر چھڑے ہے میں کامیاب ہو گیا ہاں اج اللہ تعالیٰ نے مینو کامیابی دے دیتی ہے علی تے وار کسے مسلمان دا نہیں ہویا خارجی دا ہویا ہے کافر ٹولے دا ہویا ہے سبائی ٹولے دا ہویا ہے شہادت نوش فرمائی 17 رمضان نو زخم ہویا 21 رمضان نو حضرت علی المرتضیٰ اس دنیا فانی نو چھوڑ کے اس دنیا تو چلے گئے اور پیارے علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کائنات دے لوگاں نو انج دا پیغام دے کے گئے نے دنیا تو چلے گئے نے لیکن انج دا سورج غروب ہویا ہے جڑا قیامت تک طلوع رہے گا جڑا مومنہ دے اندر اور منافقاں دے اندر پہچان کردا رہے گا پیارے علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دی دردناک انداز دے نال شہادت ہوئی تے لوگو ایک کلی شہادت ہی نہیں ہوئی پیارے علی المرتضیٰ نہیں شہید ہوئے بلکہ خلافت خلفہ ختم ہو گئی خاتم خلافت خلفہ حضرت علی المرتضیٰ تے ختم ہو گئی 4 ہی خلیفہ نے اور آخری خلیفہ اس دنیا تو گیا ہے اپنی جان دے نال خلافت بھی اس دنیا تو نال لے گیا ہے اور اللہ نے دسیا ہے کہ جویں نبوت ختم ہو گئی ہے ایویں علی تو بعد خلافت بھی اس کائنات چو ختم ہے کیوں کہ پیارے علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ ایڈی عظیم ہاں خلافت آئے گی تے او بھی علی دی نسل چو آئے گی قرب قیامت امام مہدی آئے گا اور اے بھی میں تگمہ علی المرتضیٰ دے ورثے نو عطا کرانگا اور جگ نو دسانگا کہ جگ والیو علی المرتضیٰ قیامت تک اپنا نام زندہ چھوڑ کے جا رہے ہیں اللہ مالک کائنات تو دعا ہے اللہ پیارے علی دی سانو صف نصیب فرمائے اور صف دے اندر خالق کائنات مینو تینو کھڑا ہو کے جنت دا مقام عطا فرمائے وآخر دعوان الحمدللہ رب